یا اللہ چنگی نیت نال لے کے آئے نے میں دعا کرنا مولا جڑا سبحان اللہ اچھی آواز نال بولے انہاں دے مقدر ہی اچھے کر دے جڑا اچھی آواز نال سبحان اللہ بولے انہوں سونے مدینے علی مصطفیٰ دی زیارت نصیب تھی ونے حضرات دی وقار ہون میری بڑی محبت نال تقریر سماعت کرے سو کریم آقا امام الانبیاء علیہ السلام پہ بیندن رستے دے اندر ایک جگہ تے ٹھہرے نے پانی ختم تھی گیا ہے غلام آدھے نے آدھے نے سونا پانی ختم تھی گیا ہے مہربانی فرماؤ ہن سواریاں بھی مر چلیاں نے ساڑیاں بھی جانا زبانہ خشک ہو گئیاں نے جے پانی نہ ملا تے اسا مر ونجنا ہے میرے نبی فرمانے نے پریشان نہ تھی وہ میرے نبی نے فرمایا پیارے علی جی سونا حکم ہوئے فرمایا او علی پہاڑ دکھائی جی سونا دکھمی فرمایا اس پہاڑ دے پچھو ایک کالے رنگ دا حبشی غلام پیا ویندے وانگ انہیں مشکیزہ پانی دا چاہتا ہویا ہے وانگ تے اوکو آنکھ مدہ پیغام دے دیکھو میرے نبی پہ سڑے دینے آ میرے محبوب دی گال سنوان میرے محبوب پہ سڑے دینے حضرت علی پاک جڑ بلے گئے نا پہاڑ دی اوڑ دے پچھے غلام مشکیزہ پانی دا جی آسان کرتے آکھاں تے گھڑا پانی دا چاہتی ہے دے صحیح میرے جدو علی پاک تشریف گھنتے گئے نا جدو حضرت علی پاک جٹھے سیتے خموش تھی گئے میرے مولا کائنات مولا علی شیر خدا فرمیندن چالوے کو میرے محبوب پہ سجیندن وہاں میں تے جان دا کھانی تیرا محبوب کون ہے وہ آنکھے تو جان دا کھانی او کو سارا جگ جان دے وہ آنکھے اچھا تو جان دا ہے یا نہیں میں جان دا پر جل صحیح میرے نبی دا حکم دے کو گھنتے ویسا میں خودہ جاننا ہے آدھے کوئی نہ سکتا نہیں میں جان دا میرے علی فرمان دے نہیں میں جان دا پھر میرا نام علی ہے جدو علی پاک دا نام آیا تو دے طرح نکل گئے صحیح ڈر گیا شرکی نکلی تے آدھے چلو ہون میں جل دا ہاں تو آدھے لے پر میں کو اکھائے کو جناتے جلدی چھوٹی دیوائے میں یہودی دا غلام جے لیر تھی جو میں دے مرے سا وہ آکھے تو ٹینشن نہ گھن تو چیڑ بلے ویسے تیرا دل نکانا کرے سی میں تو اٹھ دے بچنا دے